بالن چبہ جناب اسی پہنچ گئے آں، لفٹاں آئیاں بند تے سویرے رچھ کتے نے۔ السلام علیکم، کی حال نیں سارے ویراں دے؟ ٹھیک ہو؟ امید کردا پنجابی کامکس والے سارے ویر ٹھیک ہون گے۔ اسی جناب محمڈن جیل توں نکلے آں، کافی سفر طے کر کے اسی پہنچ گئے آں جناب اس ٹائم ریسٹورنٹ دے وچ، جتھے اساں سٹے کیتا ہے اپنا مالم جبہ وچ، ٹھیک ہے۔ تے باقی سنگی جیہڑے نیں سارے کمرے دے وچ ریسٹ کر رہے ہن، تے میں آکھیا ولاگ جیہڑا پچھوں بندا آ رہیا تے تھکے نیں تے شروع اپنا بھراواں ساریاں نوں وکھانا وی تے ہے وے۔ ایہہ چیک کرو، ہن انہاں روٹی شوٹی کھادی ہے، ٹھیک ہے۔ چھڈ کے بھانڈے شانڈے تے ایہہ جناب سامنے ساڈا ہوٹل ہے، تہانوں چیک کرانے آں۔ ٹھیک ہے، ہوٹل ماشاءاللہ بڑا پیارا ہوٹل ہے۔ تے بھائی جیہڑے نیں سارے کمرے دے وچ ستے نیں، بلکہ جاگ رہے نیں، جا کے وکھانا تہانوں۔ ایہہ چیک کرو، ایہہ جناب دو شہزادے آ لمے پے نیں۔ ایہہ اک ہے جے تے ایڈمن صاحب ساڈے کدے نیں؟ شہزادہ کوئی نہیں۔ ایڈمن صاحب ساڈے واش روم میں وڑے نیں۔ صحیح ہے۔ ہاں جی ساجد بھائی۔ جی، جی۔ پہنچ گئے ہو خیر نال؟ پہنچ گیا جی، ماشاءاللہ۔ ایہہ روم ہے جی ساڈا۔ 7-8 گھنٹیاں دی مسافت توں بعد مالم جبہ پہنچ گئے آں تے وچوں کچھ دوست آہندے رہے کہ مالم جبہ نہ جاؤ، اوتھے کوئی شے نہیں ویکھن دی۔ ملک طاہر دی تے چھینا صاحب دی صلاح کوئی نہ، انہاں کہ رہن دیو، لیکن جیہڑا مالم جبہ ہے نا، کیا میں نا ماحول ہے۔ ٹھیک ہے، سارے ویراں نوں اک وار ریکویسٹ کرنے آں، سارے آؤ۔ میں سفر کر کے آیا، 35,000 روپیہ رینٹ ہے کمرے دا۔ ہاں جی۔ اتے اک صرف چیئر لفٹ لگی، ہور کوئی شے۔ 35,000 روپیہ بھریا جناب، چیئر لفٹ ویکھن دا ہے۔ ہاں جی، ادھر سنیا جی۔ بالن چبہ جناب اسی پہنچ گئے آں، لفٹاں آئیاں بند تے سویرے رچھ کتے دی لڑائی۔ آہ جناب واش روم میں ایڈمن صاحب نکل آئے نیں۔ ہاں جی، کی ماحول ہے بھائی؟ اللہ لالا کوئی کٹ۔ بڑی کوشش کیتی ہے۔ ہاں۔ بڑی گڈی بھجائی ہے کہ مالم جبے جا کے رہنا ہے۔ ہاں جی۔ پر پتہ نہیں عالم جبہ جا کی ہے۔ عالم جبہ۔ بھائی جان، مالم جبے آئے آں، اتھے سانوں روڈ اتے کتیاں دے سوا نہ تے کوئی شے نہیں لبھی۔ تے ٹھیک ہے۔ جیہڑے صبح باقی ویکھن دے، اتھے کی چیز ہے، اس ٹائم تے سوائے خالی عالم جبے توں کوئی چیز نہیں۔ کوئی چیز نہیں۔ ہور گل وی ہے جی۔ ہاں جی۔ اتھے جیہڑا بندہ وی آوے، بند گڈی تے آوے، جے سکوٹر تے آئے تے چیرے پاڑ کے آوے۔ 50-60 کتا جیہڑا نا ہر موڑ دے اتے 50-60 کتا کھلوتا ہے۔ ٹھیک ہے۔ ایہہ جناب روم ہے، ٹھیک ہے۔ تے کی لالا جی اپنا کی دوستاں نوں دسنا چاہندے بھئی؟ دوستاں نوں حال دی گھڑی ہے، جو ویکھیا، جو فیل کیتا ہے نا، ایدے نہ، ایدے نہ کوئی بندہ آوے۔ ایدے ایہہ نہیں، کوئی سفر مشکل نہیں ہے، اس طرح دا کوئی ایشو نہیں ہے، ایشو بس ایہی کہ شے کوئی نہیں۔ میں کرو رجب۔ دوجی گل اک ہور سن لو، ایتھوں دی پولیس کمال جے۔ ہاں جی۔ ایتھوں دے لوگ وی اچھے جے۔ ہاں جی۔ نہیں تے اپنا ایہہ مینوں دسو کہ فوج کیسی ہے ایتھوں دی؟ فوج سارے ملک دی اچھی ہے، سرحداں دے اتے کھلوتی ہے۔ سوائے کلاش توں۔ ہاں جی۔ سوائے کلاش توں۔ کلاش دی فوج کیسی ہے لالا؟ پولیس والے جیہڑے نیں نا، ہاں جی۔ پولیس والے، ہاں جی۔ اوہ پولیس والے لگدے ہی نہیں۔ ہاں جی، اوہ کی مچھ ای لگدے؟ کی لگدا؟ یار، کمال ہے۔ اچھا، اچھا بھائی۔ یار۔ باقی ایہہ جناب ساڈا روم ہے، ماشاءاللہ، چیک کرو، بڑا پیارا۔ سارے کے پی کے دی پولیس انہاں نال چاہ پانی وی پچھدی، ہاں جی۔ نال انہاں روٹی وی کھوانے آں تے سلام وی ٹھوکدے جی۔ ہاں جی، بھائی جان، انہاں کول 2 منٹ کھلوئیے، فوج کول 2 منٹ کھلوئیے، کمرے دے وچ لے جاندے نیں، چاہ شاہ پیا کے اپنا پوری تابعداری مہمان۔ مہمان نوازی بھائی پوری کر۔ ایہہ چیک کرو نا، مہمان ستے نیں دو۔ ایہہ جگہ تے ٹوں ٹوں لا لئی۔ باقی خیر ہووے، انشاءاللہ کل تہانوں ملدے آں، کل دا کی ماحول ہے۔ تے ملک صاحب، مینوں ایہہ دسو، کنا رینٹ بنیا جے کمرے دا؟ یار، ایہہ کوئی نہیں پتا، جیہڑے موٹر سائیکل تے آن، انہاں نوں کتے لبھدے پئے۔ تے کوئی موٹر سائیکل شکار کر ٹکرے۔ تے بندہ نہیں آندا۔ سکوٹر تے بھائی شریف پڑی جانا ہے۔ جنے جنے کتے رات بیٹھے نیں۔ اچائی وی ہے، موٹر سائیکل ایزی نہیں ہے۔ 35,000 روپیہ رینٹ بھر کے تے آ بہت زیادہ اونچائی ہے پہاڑ دے بالکل اتے، جنوں مالم جبہ سدے۔ ہاں یار ساجد، مالک۔ باقی انشاءاللہ تہانوں کل دا اپنا ولاگ جیہڑا اے اوہ وکھاواں گے، اپنا مالم جبے جیہڑے جیہڑے سیاحی مقامات نیں تہانوں وکھاواں گے۔ تے امید کردا تہانوں اج دا ولاگ اچھا لگا۔ جے اچھا لگا ساڈے چینل نوں لائک، فالو، سب کر دیو۔ اوکے، اللہ حافظ۔